اپنے ہوں بھرا کو کروے سا ہوں دے دیرے دے سا لوگوں میں اللہ دے قرآن وچ پڑے سونے صحابت جنا اوکھا وقت آویا سونے نبی دے دروازے دے آنے ایمان والوں ذرا سنو سونے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم دے کلمہ پڑھن والی بی بی اے جڑا جنہ دا ناں کہ جناب حضرت خولہ سب آکھو چا رضی اللہ تعالی عنہا آکھو چا صحابیہ بی بی ہے صحابیہ بی بی حضور دا کلمہ پڑھن والی ہے اس صحابیہ بی بی دے چھوٹے چھوٹے معصوم بچے چھوٹیاں چھوٹیاں دھیاں ہیں اس بی بی دا جڑا خاوند ہے اودنا حضرت صامت رضی اللہ تعالی عنہ میاں بی بی صحابی رسول پکی عمر دا بندہ ہے عمر ڈھل گئی ہے داڑھی مبارک سفید ہے لیکن جذباتی صحابی رسول ہیں چھوٹی چھوٹی گال دوتے غصہ لگویندے جذبات آویں او ڈیرا غازی خان دے غیور مسلمانوں اللہ دا قرآن پیش کرنا چاہنا اللہ واسطے نیک بندیاں دا ذکر وی کرنا چاہنا دے اللہ دے اللہ دے رسول دا جو قانون ہے او وی امت تک پہنچاونا چاہنا جناب حضرت خولا رضی اللہ تعالی عنہا گھر دے اندر آپ دا خامد بھی گھر دے اندر موجود ہے برمیاں بیوی کہیں گال دوتے تلخ کلامی ہو گئی ہے حضرت خولہ رضی اللہ تعالی عنہا دا جڑا خامد ہے اون دا نام حضرت صامت رضی اللہ تعالی عنہ ہے اپنی گھر والی کو غصے دی حالت دے اندر ایک جملہ علیہ سی او جملہ بھی اللہ دے قرآن دے اندر ہے آنکھاں لگا اے خولا تو ایویں ہے ہن میری ذات واسطے جیویں میری ماں دی پشت ہے جیویں میری ماں دی کنڈ ہے یہ جملے الیس چپ کر گئے جناب حضرت خولا رضی اللہ تعالی عنہ جب اے جملے سنن شش در رہ گئی حیران رہ گئی گردن جھک گئی اکھاں وچوں آنسواں دی برسات چالو ہو گئی رومن لگ گئی نال آپ دیاں دھیاں چھوٹیاں چھوٹیاں موجود ہیں جڑا مارنی ہے دھیاں وی رو پل دھیاں دے اکھاں وچوں آنسو آ گئے دھیاں پوچھن آ ساڈی اماں خیر دے کھل دے ہس دے گھر دے اندر آوے اماں کیوں رومن لگ گئی ہے رومن دی کوئی وجہ دا دساؤ لوگو صحابیاں بی بی ہے جناب حضرت خولہ رضی اللہ تعالی عنہا انہاں دا نا ہے صحابیاں بی بی بول پئی ہے آنکھاں لگی او میریاں بچیاں او میرے دھیاں اج تواڈے ابے نے میں کو ایسے جملے الا دیتے ایسے جملے الین جڑے جملے میں سن گی دل ہن او جملیاں دو بعد ہن میں گھر دے رہن دے قابل نہیں رہ گئی اگر گھر وچ رانیاں اللہ دی ناراض تھیندے مدینے والا مصطفی دی ناراض تھیندے جے کر گھر وچوں باہر نکل دیاں میرے دھیاں میں کو تواڈی محبت مجبور کریں دی اے سجنو ذرا غور دے نال سنو جناب حضرت خولہ رضی اللہ تعالی عنہا فرمیں او میرا دھیاں میرا توہاں کو آخری سلام ہو گیا اج دو بعد میں این گھر دے اندر نہ سا این حویلی دے اندر نہ سا جناب حضرت خولہ رضی اللہ تعالی عنہا دیاں بیٹیاں اٹھی کے اپنے ماں کو لپٹ گیاں اپنی ماں دے گل دے اندر اینے بازو بلا کے تے ماں دی گٹی کچھ مڑ گیاں آنکھاں لگیاں اماں تیرے بغیر اسیں گھر دے اندر رہ سکدے نہیں تو راسے دا اساں نہیں راسوں تو نہ راسے دا ماں اساں وی نہیں راندیاں او لگا دھیاں ماں دے نال سونیاں ہونن دے ماں دھیاں دے نال سونیاں ہونن لگو اللہ دی قسم چلدی جا گال عرض کر دیواں دھی دھی ہوندی اے دھیاں دھیاں ہونن دھی بڑا نیاںیا نیاںیا ہون پیارا ہونل معصوم ہونل او لوگوں دیکھو سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ المنورہ دے اندر موجود ہیں صحابہ جنگ جیت
گل صحابہ کافرہ کو قیدی بنائیاں نے انہاں کافرہ جنہاں ایک مئی ہے عام گھرانے دی مئی کہنی کہیں غریب گھرانے دی مئی کہنی حاتم تائی جو سخی بادشاہ گدرے ہون دی دیئے گرفتار تھی کیا نی پئیے ہتھاں دے اندر رسی ہے ہاتھ بدھی ہوئن لیکن سر دے دوپٹہ کہنی بال بکھرے ہوئن صحابہ کھن کے آندے پن لیکن سنو سنو اللہ دی قسم جا کے پی ادا سیرت کتاب میں چاہے حضرت بی بی حضرت صحابہ کرام فرمیندے جڑے ویلے حاتم تائی دی بیٹیاں دی پئی آئی کوئی صحابی بی بی دے قریب نہ دا دور دور صحابہ چل دے پن درمیان وچ اے بی بی پئی آندی ہے حاتم تائی دی بیٹی جڑے ویلے مدینہ دے قریب آ گئے مدینہ تل منورہ دے قریب آ گئے سونے پاک نبی دی نگاہ نبوت اٹھی ہے مدنی سرکار دیتھے حضور نے فرمایا بلال و تال او میرا سونا بلالا اریا جناب حضرت بلال رضی اللہ تعالی نو قریب آگے مدنی سرکار نے فرمایا اے میں نبی دی مزمل والی چادر ای مدثر والی چادر ای اے رحمت والی چادر مبارک ای کچا گھنو میرا بلالا او سامنے جڑی مئی پیان دیئے سرو ننگی پیان دیئے میں اللہ دا نبی برداشت نہیں کر سکتا کہ اے مئی میں نبی تک سرو ننگی پیاوے اے چادر چاتی ون ون ہی بی بی کو پویا جناب حضرت بلال بن رباح رضی اللہ تعالی عنہ فرمیندن یا رسول اللہ جڑی مئی آندی پئی او کافرائے او پلیت نجسے سونا تواڈی چادر پا کے یا رسول اللہ میری غیرت برداشت نہیں کر سکدی کہ تواڈی پاک چادر میں پلیت عورت دے سر تے دے کے آواں اللہ دی قسم سونے نبی صحیح سن کے فرمائے او میرا بلالا جلدی کر دے نلا میرا ذکر برداشت نہیں کر سکدا میری غیرت برداشت نہیں کر سکدی جلدی کر چادر پوا کے آ دی دھیے بھویں کافر دی کیوں نہ ہوے اللہ دے نبی فرمائے دھیے بھویں کافر دی کیوں نہ ہوے ایمان والو نوجوانو اللہ رسول دا واسطہ دینا سامنے میرے قرآن پہ تھیا انصاف دی دنیا وچ رہ کے ایک جملہ میرا سنا ہے قیامت دے دی اللہ دے نبی پوچھ گی دا اے میں کلمہ پڑھن والے میں دا کافر دی دھی کو سرو ننگا دے کے برداشت نامی کر سکدا تو ایدہ پہنچا کے دھی سڑ کے جوڑے دے کے سر دے ہاتھ پھیر کے دھی بنا کے لوگن دے اس دا نال کھیڈا میں میرے کو دس دس ہی تاں کیسا مسلمانوں میں تواڈے کول پوچھدا سا اللہ رسول کو کیا منہ لکھ لے سو کیا منہ لکھ لے سو قسم خالق کائنات دی سونے پاک نبی نے فرمایا جائیں مسلمان نے جائیں بندے نے کہیں دی عزت کو بھیڑی دی کہاں تینا لٹھا خدا او تنی موت نہ دے سی جب تک اپنے گھر دے اندر عزت کو برباد تھی نہ دیکھ سی دعا منگو اللہ تعالیٰ تو اکو میں کو عقل سلیم عطا فرماوے آمین داکھنو چی واد نہ او ایمان والو ذرا غور نل سنو جناب حضرت خولہ رضی اللہ تعالی عنہ اپنے گھر وچوں نکلی گھر وچوں باہر تشریف گھن لئی اس بی بی دے بیبیاں اس بی بی دے دھیاں وی روندیاں روندیاں ماں دے نال ٹر پیاں جڑا ماں دے نال ٹریاں ماں دی میں نہ بچنا تساں اپنے گھر چلے ونجو ابے دے گھر چلے ونجو میں کو اگر اللہ دے نبی نے اجازت دیتی تے میں گھر دے اندر اساں اللہ دے نبی نہ لیتی دا میں گھر دن نا سا امیرو غریبو درہ سنو جناب حضرت خولہ رضی اللہ تعالی انہا فرمین بس میں گھر وچ پردہ کر کے ٹر پیاں چلیاں آئی کی تھا سونے پاک نبی دے دروازے دے آئی سونے پاک نبی دے در اقدس تے حاضر ہو گئی ہے کائنات دے مومن دی روحانی اماں صدیقہ بنت صدیق جناب حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمین جڑے دے حضرت خولہ رضی اللہ تعالی عنہ
انہا سونے پاک نبی دی بارگاہ نبوت دے اندر حاضر تھئیے اولے میں سونے پاک نبی دے ولیل ولن زلفاں کو دھوئیں دی بیٹھیاں میں زلفاں کو صحیح بیٹھی کریں دی ام مدنی سرکار نے ساری میں پاسے دے بھار کی تویا میں پانی دے نال اللہ دے محبوب دے زلفاں کو دھوئیں دی بیٹھیاں میں حضرت خولہ رضی اللہ تعالی عنہا سونے نبی سائیں دی خدمت اقدس دے اندر حاضر ہو گئی ہے عرض کندی یا رسول اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے فرمایا جی خولہ آمن دا حال سنا کیویں آئی ہے حضرت خولہ رضی اللہ تعالی عنہا دے اکھا مبارکہ وچوں آنسو آ گئے حضرت خولہ روندی وی ہے تے عرض کرندی ہے یا رسول اللہ اج میرے خاوند نے میرے کو ایسے جملے الا دیتے انہاں جملے دے مطابق پچھلی شریعت دے مطابق دا میرے کو طلاق ہو گئی ہے سونا ہن میں تہاڈے کول آ گئی ہاں سونا تہاڈے کول فتوا گنن دی خاطر آئی ہاں سونے پاک نبی نے فرمایا اے خولا بول دا صحیح تیرے خاوند نے تے کو آکھیا کیا ہے عرض کریندی یا رسول اللہ میرے خاوند نے میرے کو یہ جملے الا دیتے آکھے سی اے خولا تو ایویں ہے جیویں میری ماں دی پشت ہوے تو میری ماں دی طرح ہے تو میری ماں دی کنڈ دی طرح ہے یہ جملے الا دیتے یا رسول اللہ اے جملے دا میرے خاوند نے الا دیتے میں سونا تواڈے کول پوچھن کیتے آئیاں کیا میں کو طلاق تھی گئی ہے یا نہ تھائی میں ہن گھر وچ رہ سکدیاں یا نہیں رہ سکدی مسلمانو ذرا سنو سونے پاک نبی نے فرمایا اے خولا پچھلی شریعت دے مطابق جڑا بندہ ایویں گھر والی کو جملے چالا ویا آکھے آجا تو ایویں جیویں میری ماں دی کنڈ ہوئے او کو طلاق تھی ویندی ہے پر میں نے یا رسول اللہ ہن میں ہوں گھر ونیا یا نہ ونیا سونے پاک نبی نے فرمایا خولا تو جانی ہے میں اللہ دے وحی دے وہی دے بغیر کوئی فیصلہ کوئی فتوہ نہیں سنیں دا جب تک میرے اللہ دا فیصلہ نہ سی این بارے دے اندر میں تے کو فتوہ نہیں دیندا لوگوں ذرا سنو حضرت خولہ رضی اللہ تعالی عنہ وطار کرنی یا رسول اللہ میرے چھوٹے چھوٹے بالیں چھوٹیاں چھوٹیاں دھیاں ہیں یا رسول اللہ میں کیویں کراں اگر میں گھر دندا وینیا ایمان دا تختہ نکل دے شریعت اجازت دین دی نہیں اگر گھر نہیں وین دی سونا دیکھو اے میں چھوٹیاں چھوٹیاں دھیاں کھل نیاں کھل معصوم ہیں اے میرے نال رل کے رونیا بیٹھیں میرے بغیر دا اے گھر دندا بھی داخل نہیں ہوندیاں او لوگوں سنو سونے پاک نبی نے فرمایا خولا حالے تک اللہ نے طلاق والا فیصلہ میری ذات دے نازل نہیں کیتا لوگوں بی بی نے بار بار جب جملے دہلائے سونے نبی کو جملے کچھ ناگوار گزرے خدا دی قسم کائنات دے مومنہ دی روحانی اماں صدیقہ بنت صدیق جناب حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے فرمایا اے خولا اللہ دے غضب کلو ڈر اللہ دے قہر کلو ڈر کیا تو دہ دینیا کہ اللہ دے نبی کو الفاظ ناگوار پہ گزر دین او لوگو ذرا سنو جب اماں عائشہ صدیقہ نے جملے آلین حضرت خولا نبی سائیں دی خدمت وچوں بدھ ہٹائیے پیچھا ہٹیے دھیاں کو آدے او میں نا دھیاں آؤ ہیک عدالت بائی بھی باقی رہ گئی ہے اممہ کیڑی عدالت ہے فرمایا او سپریم کورٹ دی عدالت ہے او اللہ دی عدالت ہے آؤ جلو میں دعا مگ دیاں تو سا آمین آکھو اے مائی کی تھان گئی ہے سونے پاک نبی دی گھر دی حویلی وچوں بہر نے نکلی سونے پاک نبی دے گھر دے اندر چار دیواری جڑی ہے ایک کونے دے اندر ونج کے بہ گئی ہے آدی او میں نتھیاں او میں دعا منگدیاں تسا آمین آکھو لوگو بی بی نے ایویں دعا دے ہاتھ نہیں اٹھائے بلکہ جناب حضرت خولہ رضی اللہ تعالی عنہا نے اپنا سر سجدے دے اندر رکھے سر سجدے وچ رکھے ایویں ہاتھ اٹھائیں پر میں نے مولا تو جان دے میں عورت زادہ ساری
جوانی میں اپنے خاوند دے گھر گزاری ہے خاوند دے بستر دے گزاری ہے اللہ میں نہ چھوٹا چھوٹا دھیان ربا انہا کو کی نکران میں نہ اللہ میرے ہاتھ دن نہ فیصلہ فرما جے کہ تو فیصلہ نہیں فرمیندہ میں بکھی دے پیاسی جنگلہ میں جو تڑپ تڑپ کے جند دے جان دے دے سامبر اللہ دے نبی دے فرمان دے خلاف گھر وچ قدم نہ رکھے سان اللہ اکبر یا رسول اللہ عرض کریں دیئے عرض کریں دیئے میرا مولا جگہ تیرے طرف فیصلہ میرے محبوب دی ذات دے نازل نہیں تھی دا اللہ جنگلان دے اندر درختان دے پتے کھا کے گودارا کر رہے ساں بوکھ دے پیاس دی کلوں تڑپ کے جند دے دے ساں بر جب تک اللہ دا اللہ تیرے محبوب میرے حق جی فیصلہ نہ کرے سی اس وقت تک میں اپنے گھر وچ قدم نہیں رکھ سکتی کیسا عظیم دور ہے کیسے عظیم انسان ہن کیسے عظیم بی بی آئی جن دل دے اندر اے پختہ اینو یقین دے حق الیقین ہے جن دے سکدیاں پر نبی دے فیصلے دے خلاف اپنا قدم نہیں اٹھا سکدی لوگو رول گیا ہے تباہ دے برباد ہو گیا ہے کیسے گھرن ایسے گھرن جنہاں گھراں دے اندر طلاقاں تھیاں پھر برادری دا زور پہ گیا اتھائیں دبڑ کو سننی کر کے گھر دن پھر انہ کو بلہا دیتا گے انہ گھر میں زنا ہوندہ پہ تباہ کاریاں ہوندہ پہ او لوگو قسم رب زلجلال دی قبر دن برادری نہیں چھوڑامنا قبر دن وڈیرے نہیں چھوڑامنا قبر دن کئی انسان نہیں آکے نہیں چھوڑامنا قبر وچ کام نے میں تا ایمان کام نے میں یہ نبی دی شریعت دے کام نے میں اگلا جملہ عرض کران چاہا لوگو قرآن دی برکت نال میں پورا پاکستان پھر الحمدللہ فخریہ طور عرض نہیں کرنا پیا بطور نعمت اللہ دا شکرانہ دا کرنے ہوئے عرض پیا کرنا پورا پاکستان پھر دا چارے صوبے دن میں سفر کرنا میں یقیناً اللہ دا قرآن میرے سامنے پہ مونہ گھرن دا نا نہیں گھرنا چاہندا جنہ گھرن دے اندر عورتاں کو ترائے بوقت یک طلاقہ مل گئن طلاق دو بعد پھر برادری دا زور جو پہ انہ دوبارہ گھر دن بلہا دیتے پھر بھی چار چار بالا دا ماما ہو گئن او لوگوں میں تو آنے کل پوچھ دا جڑے گھر دن دا برادری نے بغیر نکاح دے بچی کو گھر دن آباد کر چھوڑے جنہ بھیراں سلا دیتی ہے جڑے بھیرا شامل تھن جنہ مشورہ کیتے جب تک او بچی زندہ گھر وچ راسی زنا انہاں دے کھاتے وچ لکھیندا رہے سی دعا منگو اللہ تعالی دعا کو میں کو نبی دی شریعت دے عمل کرنی توفیق عطا فرمائیں آمین دا کھو چانا او ایمان والو جناب حضرت خولا رضی اللہ تعالی عنہا سونے پاک نبی دے گھر دے اندر سجدے دی حالت دے اندر رو رو کے صحابیہ بی بی دعا پئی منگ دیئے اللہ تو مہربانی فرما میرے حال دے رحم فرما اللہ میرا فیصلہ میرے حق دے اندر فرما میرے نبی دی ذات دے قانون نافذ فرما لوگو سونے پاک نبی دے صحابیہ بی بی سجدے دے اندر رو رو کے دعا منگ دیئے بردیاں رو رو کے آمین بیٹھا دل آمین آمین بیٹھا دل اجن بی بی سر سجدے وچ اچاتا کہنی سونے پاک نبی دی ذات دے وہی نازل ہو گئی کائنات مومنہ دی روحانی اما صدیقہ بنت صدیق جناب حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمین سونے پاک نبی نے فرمایا صدیق دی بیٹی جلدی دسا خولا کی دے گئی جلدی دسا خولا کی دے گئی ہے خولا کی دے گئی ہے یا رسول اللہ دسا دے گھر دی حویلی دے ان کونے دے اندر اپنا سر پیشانی سائتے دے اندر رکھے روندی پئی ہے خود وی روندی ہے دنال اولے مسون دھیاں وی رونیا پے ماں سر سائتے وچ رکھ کے دعا پئی منگ دیئے تے دھیاں رو رو کے آمین پیا دھن اللہ دی قسم سونے نبی نے فرمایا عائشہ جلدی کر دیر نہ لا ون خولا کو خولا کو سجدے وچ اٹھا جلدی کر دے نہ لا مت اللہ دی رحمت قہاری دن نہ تبدیل نہ تھی ونجے اللہ نے خولا دے حق فیصلہ فرما چھوڑے او فیصلہ کی تھائیں اللہ دے قرآن وچ سنا وچا
لوگو مدنی سرکار فرمائے جتے 40 مسلمان ہون دے رل کے دعا چ منگن اللہ میری امت دے 40 بندن دے ہاتھ کو خالی نہیں ولیندا دعا منگو اے سدا پوترا وی ہے تے پتر وی اللہ ایں بچے کو بامل عالم دین بنا دے آمین دا اکھنو اچھی آواز نال اللہ تعالی کو دین متین دا شیدائی بناوے اللہ تعالی ایں بچے کو عاشق رسول بناوے اللہ تعالی کو حقیقی عالم دین بناوے آمین اکھنو اچھی آواز نال او ایمان والو ذرا سنو سونے پاک نبی دی ذات دے قران نازل ہو گیا کیا فرمایا قد سمع الله قولا التي تجادلك في زوجها وتشتكي الى الله والله يسمع تحاوركما الله سميع بصير الذين يظاهرون منكم من نسائهم ما هن أمهاتهم إن أمهاتهم إلا اللائي ولدنهم وإنهم ليقولون منكرا من القول مزورا وإن الله لعفو الغفور والذين يظاهرون من دے گفتگو کو سن گیدا انہاں دے اختلاف کو سن گیدا کیوں فرمایا والله يسمع تحاوركما میں اللہ نے انہاں دی دوہاں دی گفتگو سن گیدی میں لسن والا وی ہاں تے میں دیکھن والا وی ہاں او لگا در سنو سونے اللہ نے فرمایا میرا سونا محبوبا این دے خامن کو صدواؤ جنا خامن صدویت کے آگیا سونے پاک نبی نے فرمایا او سامت جی اپنی بیوی کو یہ جملے علینی کہ میری گھر والی ایمیں ہیں جی میں میری ماں دی کنڈ ہوئے خدا دی قسم صحابی رسولا کوئی آج دا ملان دا نہا کوئی آج دا مسلمان دا نہا انہیں قرآن چاہ کے سر دے رکھیا آگے سنیاں میں قرآن چاہتی بیٹھا میں دا اپنی بیوی کوئی جملے نہیں علائے میں دائی میں نہیں آکھا لیکن صحابی رسولا عرض کرنے لگا یا رسول اللہ جیا ہاں اے جملے میں علا بیٹھا مدنی سرکار نے فرمایا او میرا غلاما اللہ نے خود قرآن کریم نے فرمایا کیا فرمایا الذین یظاہرون منکم من نسائهم ما هن امہاتهم ان امہاتهم الا اللائی ولدنهم وإنهم ليقولون منكرا من القول مزورا فرمایا ماما اوہ ہونجن جڑا ماما جامن والے ہونجن بیوی ماں نہیں بن سکدی بیوی ماں نہیں بن سکدی ماں اوہ ہے جائیں تو کو دودھ پلائے جائیں تو کو جمائے اللہ فرمائے جڑے الفاظ علیس اے غلط الفاظ علیس اندی سزا کی آئے اندی سزا ہی آئے جڑے جملے علیس جڑے جملے علیس او مسلمانوں اساں دا مذاق دے اندر ایو جے کئی جملے علا کھڑ دے سنو سنو مسئلہ سنو ایسے جملے وچ دے منہ وچوں نکل وین بندہ کافر تھی ویندے لیکن او کو اپنے کافر ہون دا پتہ وی نہیں لگدا او جملے کیسے سنو سنو کیسے جملے دو بھرا جو اپتے لڑ پن دوست ہاں یا میں تے کو جان وڈا تو خدا دا پتر ہے اللہ یعظم اللہ نکلے کفر کفر نباشت اور لوگو اللہ رسول دا واسطہ دینا پھرا لڑ دے پن دے ہیک بے کوئی جملہ علیہ نے لوگو خدا دی قسم ایمان دا تختہ نکل وین دے علماء دا فتوہ جڑا بندہ ایمیا کے کلمہی ول پڑھے دے نکاحی ول پڑھے
بیا بندہ جو آدھے او توبہ توبہ میں یار کو ملن کی تے جگہ میری توبہ ہے میں اینڈ نہ سوے کیوں نہیں آدھا تو دا خدا دے پچھاوڑے بیٹھے تھے اے کفری الفاظ ایسے جملے نہیں علاونے چاہیے اللہ تعالی تو حق میں کو عقل سلیم عطا فرما اللہ نے فتوی دیتا فتوی دیتا کیا فیصلہ سنایا قرآن سناواں چاہ گولو تے صحیح یار میری تبلیغ تو سمجھ آندی پئی کوئی منڈ پاند پتہ لگدا پئی اگلا جملہ سناواں چاہ اللہ سہی فرمائے سامت جی ایویں کر اللہ دے ولو حکم آ گئے ہن تے دو تے دو سزاواں انہاں دو سزاواں وچوں ایک قبول کر ایک قبول دو سزاواں دوہیں تے کوئی حصے دیندے انہاں دو وچوں ایک سزا جڑی مرضی وی قبول چا کر او سزا کیڑی اللہ دے نبی نے فرمایا بناوے تو تکا ان کو 80 80 کوڑے مارو اے نہیں او سزا کیڑی ہے قران نے سناواں چا ایویں ذرا مسکرا کے آکھو سبحان اللہ میرے خیال دے ترائی دی وانا ٹھیک ہے نا تو کو واس سننے سننے ہن تو مولوی کو بھی لے دے بیٹھو جی میں مترئی ماں مترئی اولاد کو دے دی ہے ایویں نہ تو تو سن دا خیر تواڈے تے پتہ نہیں میں اپنے علاقے دی گل تے کہ جڑے مائیں دا پھل مر ونجے نے مار کا دے ننٹی کا تے ٹیکا لا کے دا کرو مجھ روئے کی دی کرو تے ٹیکے کولو کھڑی ہوندی منج تری جڑا ہی بندہ آن لٹھان درگیا نہیں دے منج دا بکاٹ نکلا تو میرے بھائیو تساں پریشان نہ تھیو میرے بعد بھی کوئی مولوی کہنی آخری ذرا محبت نال دروشی پڑھو میں قران سناواں او ایمان والوں ذرا سنو اللہ فرمائے یا ساتھ روزے چ رکھ یا میری بینک چ پیسہ جمع کروا نہیں سمجھ آئی قرآن سنانا چاہنا اللہ فرمائے پہلی سزا آئی ساٹھ روزے چ رکھ دو مہینے پورے او سونا بھلا میری جند کڈھے دی اے ساٹھ روزہ بس بل میری تا خیر کہنی میرے واسطے وچ کہنی سونا مہربانی فرماؤ اچھا اللہ دے نبی فرمائے کہ بل اللہ فرمائے میری بینک وچ پیسے جمع کروا میری بینک وچ یہ گل سمجھ نہیں آئی اے مولوی صاحب رب دا بینک ہن اے دنیا تے دا بینک ہے اے حبیب بینک ہے اے مسلم بینک ہے اے نیشنل بینک ہے ایسے زرعی بچت علی اے آل پنجاب بینک ہے اے فلام بینک ہے فلام بینک ہے اے دا بینک ہن خدا دی کیڑی بینک ہے جی نواں مسئلہ پہ سننے دی بینک خدا دی اے جی میں دنیا تے بینک دا نام ہے نا سہی تاکہ سہی توجہ راسی جی میں دنیا دے اندر بینک دا نام ہے نا ایویں ایک نام اللہ دے بینک دا ایک نام نہیں رب دے ڈھیر بینک ہے رب دا وی اوتھے ہی منیجر ہے او پیسے جمع کراون والے کیش گھنن والے کیش لکھن والے منیجر ہیں رب دے منیجر ہے بینک ہے مولوی صاحب یا گال تے دا سچا اللہ دا قران ہے قران نہ منواوے تے گال مک گئی قرآن نہ منواوے تے گال مک گئی ول سناواں چا ایتھے بنا اے تو درود نہ پڑھن دی برکت دے دیکھو ساہ ایک پھول ہی نہیں بچا چھڑا دھاگا بچے تساں درود شی پڑھو تے میں کچھ عرض کراں چا دیکھو اے اے سنیاں دا جلسہ ہے ایتھے او گفتگو ہونی چاہیے جڑی گفتگو اللہ دے قرآن وچ ہوے اللہ دے بولو تے صحیح یار ایمان والوں ذرا سنو خالق کائنات نے فرمایا سونا سامت کو آنکھو جڑی غلطی تیں کیتی ہے جڑے گھر والی کو جملے الائے نی دو سزا وانی دو سزا وان بھوگ ایک بھوگ جڑی مرضی آوی قبول تو چا کر کیڑی فرمایا فمن لم یجد فصیام شهرین متتابعین من قبل فمن لم يستطع فإطعام 60 مسكينا ذلك لتؤمنوا بالله ورسوله وتلك
حدود الله وللكافرين عذاب أليم. قرآن آیا پر میں سونا ہی بندے کو آنکھوں چاہ جائیں گھر والی کو جملے لین تو مہینے دے روزے رکھ اگر روزے نہیں رکھ سکدا ول ساٹھ مسکینہ کو کھانا کھوا چاہ. صحابی رسول نے عرض کیتی سونا دو مہینے دے روزے برداشت نہیں کر سکدا میں دا اتنا غریب ہاں میرے چھوٹے چھوٹے بال ہیں میں دا اپنے بالاں کو وی اوکھی روٹی کھوے نا ساٹھ مسکینہ کو کیویں کھانا کھواواں. خدا دی قسم سونے پاک نبی خاموش تھل عربی لج پال نبی چوپن ایک بندہ ایسا آگے جنے سر دوتے او کھجوراں دا ٹوکرا اے ایویں سونے پاک نبی دے سامنے آ کے رکھے عرض کندے یا رسول اللہ اے تہاڈی ذات واسطے تحفہ کہنا یا تہاڈی ذات واسطے ہدیہ کہنا یا. اللہ دی قسم سونے پاک نبی خوش تھی گئے حضور نے فرمایا او میرا سامتا اوریا اوریا جن جیویں اوریا اللہ پاک نے تیری ذات واسطے انتظام کر چھوڑے اے گن اے کھجوراں دا ٹوکرے چا مسکیناں دے نال تقسیم کر دے. اگو وی دا حضور دا غلام تے سونا میں کلو مدینے دے نبی آ وڈا کوئی مسکین نظر نہیں آندا سونے نبی فرمایا سامت اگر تو غریب اے گن اے ٹوکرا کھجوراں دے چاول بیوی کوئی نہ لا ون دھیاں کوئی نہ لا ون میں اللہ دا نبی جا پیالے نہ آپ ہی کھا دے اپنے بالاں کوئی کھا کھوا اے میں محمد کریم دے طرفوں اے دعویٰ تے اوئے میاں باب شادی تک کر دیتی بار گھر بیٹھی دے پتہ ہی نہیں لگدے بھائی گئی بوا بیٹھی. میں سچی گل بیٹھا کرے نا اے جملے سنے بیٹھا دا کیا کروں بابا ہوں بابا جو تھیا بوڑھڑا تھیا سہی ہن نہ مارن دے نہ کھاون دے نہ کٹن دے نہ ڈوہن دے بابا جو تھیا ہن پرنا دی تے کیا کروں مجبوری آئی برادری دا معاملہ بس بس یار گھر وچ دل دل آدھا نہیں گھر پیر تے رکھ اوے نام مرادا کیوں اگے گدا لے بوا دی بوا بیٹھی ہے او لوگو جہالت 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 بندے دے منہ چوں ایسے جملے نکل دین خدا ہی ناراض تھی ویندے مدینے والا مصطفی بھی ناراض تھی ویندے ہی رکوع وچ ایک رزلٹ کڈو جا سن سو ایک رزلٹ او رزلٹ کیڑا ہے ایسے اللہ دے محبوب بندیاں ہن اے صحابیہ بھی ہیں تے ولیہ بھی ہیں سر سجدے وچ رکھے سے اجن سر سجدے وچ چاہتا نہیں رب کولو پہلے اپنا مسئلہ منوا کے دے رب کولو پہلے مسئلہ منوا کے دے تے میرے بھائیا جیکا تیرے میرے دل وچ خوف ہویا اللہ دا ڈر ہویا تے اسیں سر سجدے وچ رکھواں سر نہ چویا رب پہلے رحمت وسا چھوڑا لیکن او ذات نال بنی جو نہیں کیڈو بنے او ذات نال مولوی شودا جڑا تھیا اے تے شودا مولوی تھیا خان صاحب جی ساڈا دا مولوی آکھے منے دا نہیں پر تواڈے کھلا چیندا نہیں وہ کیا کرنے بابا یو نکاح جو پاونے شریک ما معاملہ ہے مولوی صاحب دو آکھ چا آکھے او مولوی جی نکاح پاونے سردار صاحب میں حاضر ہوں مولوی آ گیا نکاح چاچے دے پوتر نال کھڑے دے ہن بوا دے پوتر نال نکاح پیا پچھلا نکاح کھڑے مولوی کو اگے تیرا چنگا منہ بھرے سو ڈھڈ بھرے سو مولوی ڈھڈ دی خاطر 5000 روپیہ گھن کے نکاح تے نکاح دھر چھوڑے گواواں کوئی پتہ نکاح تے نکاح ہے ملاں کوئی پتہ نکاح تے نکاح ہے جڑے برادری دے بھرا بیٹھن انہاں کوئی پتہ ہے کہ نکاح تے نکاح ہے چوکا فائدہ تھی سی پاون والے کو تے پاون والے کو ایو کچھ فائدہ تھی سی جے ویلے اٹھی سن اجن بہر نہ سن اپنے نکاح پہلے ختم ہو سن چھٹی نبی دی شریعت قرآن نہیں پڑھیا اللہ فرمائے جڑا اللہ دے رسول دے حداں کو توڑے او کدی ایماندار نہیں تھی سکی دعا منگو اللہ تعالی تو کو میں کو ہی قرآن دے عمل کرنے توفیق عطا فرمائے. ہائے ہائے
اور ایمان والو ذرا سنو یارہ اللہ قرآن فرمایا جنہ دا تعلق میرے نال ہے جڑا میں رب کو سدین دن اجن دعا دے ہاتھ تلے نہیں آندے میں رب پہلے قبول کر گنا میں رب پہلے قبول کر گنا لوگوں ذرا غور دے نال سنو سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا نواسا جناب حضرت امام حسین سبق رضی اللہ تعالی عنہ حضرت امام حسین پاک دا بیٹا ہے جند نام محمد لقب الاوس تے دوجہ لقب زین العابدین امن پیر امام حسین پاک دا پترے لوگو جب حضرت امام زین العابدین میدان کربلا دے اندران رب نال وپار پیا تھیندا سیدنا حسین پاک نے وی رب نال وپار کیتے کیسا وپار کیتے یارا پھٹی دا وپار نہیں کیتا کنک دا وپار نہیں کیتا سونے دے چاندی دا وپار نہیں کیتا لال تے ہیرے تے موتی تے جواہرات دا میاں وپار نہیں کیتا اللہ دی قسم میرے پیر حسین نے اپنا بچنے دے کے رب نال وپار کیتے رب نال سودے کیتے اگلے جملے دے غور کر میں میدان کربلا دے اندر نہیں ٹھارنا چاہندا لوگوں میدان کربلا وچ شہادتاں تھیں سب شہید ہو گئے شہادتاں دو بعد یزید دی دربار وچوں واپس پہ آنن کان جناب حضرت امام زین العابدین واپس آئے کلا جوان پیان دے اٹھ دی مہار مونڈے دیوں تے خاتون جنت دیاں نوہاں دے دیاں کچاوے دے اندر با پر دل جناب امام زین العابدین مدینے والے پاسے اپنا رخ کیتیاں نیں زبان دے اللہ دا ذکر اے اکھاں وچوں آنسو اے اللہ دے نبی دا نواسے دا پتر روندا وی آندے اللہ دا ذکر وی کریندا دے مدینے والے پاسے رخ لوگوں آنسو یارو اے روندا کیوں آ یار جیندا والد اکھیں دے سامنے شہید تھی ویو کیوں نہ رووے جیندے چڑھدی جوانی والے بھرا شہید تھی مل او کیوں نہ رووے جیندے کھیر پیندے بھرا شہید تھی مل کیوں نہ رووے لوگوں جناب امام زین العابدین تشریف کی دیاں مل جنا آپ مدینے والے پاس روح کی دیاں مل کیا دے دن کے ایک مائی دور دو کپڑا ہلا کیا دیا کافر والا رک ونجو ٹھہر ونجو میں اجڑی دی فریاد دسونی ونجو امام زین العابدین دے کن دے اندر جنا اے جملے آئیں امام زین العابدین رک گل جدن رکل بی بی قریب آئیے امام زین العابدین نے فرما بی بی آمن دا حال سنا کیویں آئیے عرض کریں دیئے اے سونیا شکلاں والے معلوم ایویں تھیندے کہ تساں کئی عام خاندان دے نیوے تواڈے چہرے دسینن کہ تساں اعلی نسل وچوں اوے تنا خون وی اعلی تہاڈی نسل وی اعلی نظر دیئے تہاڈی ٹور وی اعلی نظر دیئے تنا لبو لہجہ وی اعلی نظر دے فرمایا میں تواڈے کول آیاں میرا ایک پتر ہے 18 سال اوندی عمر ہے او میرا بچہ گود دی اندر آئی میرا خامد فوت تھی گیا میرا بچہ یتیم تھی گیا میری زندگی دا سہاگ اجڑ گیا میرے خوشیاں دے با ختم ہو گئے میرے حویلی دیاں رونقاں مک گئیاں میں اپنی ساری دے ساری جوانی اپنے ہی پتر دو قربان کر چھوڑی او سونیاں شکلا
والے 18 سال دارسا گزر گئے میری جوانی مک گئی ہے سر دے وال سفید ہو گئے جڑا ہن سکون دا ویلا اے میرا پتر بیمار اے لاچار اے موت دی کشمکش دے اندر اے میں کو یقین میرا پتر بچدا نہیں میرے پتر تے موت دا وقت آون والا اے اے سونیا شکلا والے میں تہاڈے کول کی گلوائیاں تہاڈے اندر کوئی حکیم ہووے جڑا طبیب ہووے جڑا تشخیص بھی کر سکدا ہووے بیمار دا علاج بھی کر سکدا ہووے اے ادا مہربانی فرماؤ چا منت لاؤ چا میں غریب نی دے احسان فرماؤ چا امام زین العابدین جن گال سن دے کھڑیاں تاریخ گواہ ہے بیا جوان بندہ دوڑدا ہویا آئے روگ دے اما بس کر ہن حکیماں کو سلنا چھوڑنے تیرا پتر فوت تھی گئے تیرا پتر دنیا تو ٹر گئے اولاد والو میں تہاڈے کول پچھدا جڑی ماں دے کول اچانک پتر دی وفات دی اطلاع مل ونجے او ماں دے جگر دے کیا گزر دیے ماں دا جگر برداشت نہیں کر سکدا کلیجا برداشت نہیں کر سکدا ماں دا روحن نال وپار ہوندے جڑا ماں ایے جملے سن فرمایا اے سونیاں شکلاں والے میں تورا بندھ کانا کیتے می مہربانی فرماؤ تساں تشریف گھن ونجو میں رب دی رضا دے راضیاں رب دیتا وی ہائی ولا گھن وی گیتے خدا دے قسم جناب امام زین العابدین نے فرمایا اے بی بی تیسا کو سنانا نہیں ایسا کون ہے تو دس میں تیرے پتر دا علاج کرے نا فرمایا اے سونی دے نورانی شکل والا جیندیاں دا ہر کوئی علاج کریں دے بیماراں دا ہر کوئی علاج کریں دے پر مویاں دا کون علاج کریں دے فرمایا اے اما میں داؤں گھران دا جڑے جیندیاں دا بھی علاج کریں دے نالے مویاں دا بھی علاج کریں دے مسلمانو ذرا غور فرماؤ ہن بی بی نے قرآن پڑھ کے سنائے فرمائے نے سونا اللہ دا قرآن دے فرمائے دے کیا فرمائے بسم اللہ الرحمن الرحیم ولکل امت الاجل فاذا جاء اجلهم لا يستأخرون ولا يستقدمون اللہ فرمائے موت دا ایک وقت مقرر ہے میں اللہ نے جڑے زندگی دے لمحات عطا فرمائیں او نہ ود سکدن نہ گھٹ سکدن جناب امام زین العابدین نے فرمایا اما سچے اے رب دا قانون ہے مر جڑی اللہ دی قدرت ہے او قانون دے غالب ہے اللہ دی قدرت طاقتوار ہے او جیندیاں کو مارے دا مار سکدے مویاں کو جیواوے تا او جیوا سکدے سجنوں ذرا غور نال سنو جناب امام زین العابدین نے فرمایا اما تیسا کو سنیاں کہنی آج علم کو اپنا پتر دا دکھا لیا ماں حیران ہے ماں شش دارے کیسا نواں حکیم ہے کیسا طبیب ہے دنیا دے حکیم دا طبیب جیندیاں دا علاج کرے نل اے اج نواں حکیم ہے جڑا مویاں دا وی علاج کریں دے لوگوں ذرا سنو جب امام زین العابدین اس مئی دے نال چلے اٹھان دی مہار موڑ گی دی اٹھان دی قطار موڑ گی دی کیسا او خوش نصیب گھرانا ہے جن دے درد آل نبی اولاد علی موجود ہے
سجنو درا غور نال سنو پھر میں نے بی بی جل میں کو اپنا پتر دکھال بی بی نے امام زین العابدین کو اپنا بچڑا دکھائے حضرت امام زین العابدین نے چہرے دو کپڑا ہٹائے کپڑا ہٹاون دو بعد دیتھے نے پھر میں نے اما اجازت دے میں دا میں تیرے بچڑے دا علاج کرنا چاہنا لوگو درا غور دے نال سنو امام زین العابدین نے ایویں ولایت والے ہاتھ اٹھائیں اکھاں وچ آنسواں دی برسات چالو تھی گئی ہے رو پین فرمائے نے میرا اللہ تو جاننے میرا ابا حسین تیرے سونے نبی دا نواسا ہے میں تیرے نبی دے نواس دا لالا اللہ مسافر وی ہاں دے نبی دا خون وی ہاں میرا مولا ہن توڑی تو منگدا رہ گئے تے میں دیندا رہ گیا اج میرے منگن دی واری آئی ہے تیرے دیون دی واری آ گئی ہے ربا تو میرے کولوں منگئی میں کھیر پیندا علی اصغر دے دیتا ربا تے میرے کولوں چڑھدی جوانی والا علی اکبر منگیا میں انکار نہ کیتا اللہ تے قاسم منگیا میں انکار نہ کیتا تے اون محمد بنگے میں انکار نہ کیتا میرے کولوں 56 سال دی عمر والا میرا سونا ابا حسین منگوئی میں انکار نہ کیتا ربا کربلا دے اندر تیرے نرے نبی دی شریعت دی خاطر جڑا کمبا کوہیانا اللہ ہنا شہیدان دے خون دا واسطائی اللہ ہیک دمے کوئی ولا دے اللہ اندے روح واپس ولا دے خلیل دے خلیل دی دعا دا ذکر کیتا پھر میں نے اللہ تیرے خلیل نے منگی آئی دعا ربا میں کو دکھا دا سی تو مردہ کو کیویں زندہ کرے نے فرمایا لئن قال ابراہیم رب ارنی کیف تحیی الموتا قال اولم تؤمن قال بلا ولكن ليطمئن قلبی قال فخذ اربعة من الطير فصرهن اليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن ياتينك سعيا واعلم ان الله عزيز حكيم جب امام زین العابدین نے دعا مکمل فرمائی ہے میرے علی زین العابدین دے اکھیں وچ آنسو ہیں زبان دے لفظ جاری ہیں مولا تو قادر مطلق ہے ایندی روح واپس والا میرے پیر امام زین العابدین دی دعا مکمل تھائی ہے بچا دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ اے قرآن کیا فرمایا اذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون مركا سچ ہے یا کہنا اللہ دا قرآن سچا ادھر ہاتھ لہرا کے آکھو آکھو نبی دا معجزہ برحق ہاتھ ہلا کے آکھو نبی دا معجزہ برحق ہے ولی دی کرامت وی برا کے ہاتھ لہرا کے آکھ رب جنہ دے ہاتھ اٹھے نہ اللہ سب دے جھولیاں آباد فرما بے اولاد کو اولاد عطا فرما بے رزق کو رزق حلال عطا فرما وے یارا ہاتھ ڈھلا نہ کر ہاتھ اٹھا آکھ اللہ سا کوئی نمازی بڑا ساری اولاد کو بھی نمازی بنا آمین آکھو یارا حسین نے کربلا دے اندر کھیر پیندے دل رب دی بینک وچ جمع کرن رب دی بینک کیڑی اللہ دے بینک دا نام کیا ہے فرمایا بعد المال على حبه ذوی القربى والیتامى والمساکین وابن السبیل والسائلین ما في الرقاب وأقام
اقام الصلاه واتى الزكاه اللہ فرمائے غریب رشتہ داراں دے مسکیناں دے یتیماں دے فرمائے غریب رشتہ دار اے وی میں اللہ دی بینک اے یتیم وی میں اللہ دی بینک اے مسکین وی میں اللہ دے بینک اے نی مسافر وی میں اللہ دے بینک اے فرمایا محبت نال تو جمع کریندا ایندا صلہ قیامت دی میں خود خدا آپ دے سان نبی سے ارشاد فرمائے فرمایا رب دو بندیاں دی دعا رد نہیں کریندا ایک مسافر دی دعا دوجا چٹی داڑھی والے دی دعا اللہ رد نہیں کریندا چٹی داڑھی والے رب کولو منگے رب ضرور دیندے مسافر وی رب کولو منگے رب ضرور دیندے مسافر وی ہاں تے نال چٹی داڑھی وی ہے تے تہاڈا خدمت گزار وی ہاں لوگو میں ایویں دامن پھیلیندا پیا اس ادارے واسطے اے سکھے نہیں چل دے سکھے نہیں چل دے حال کرے اللہ فرمائے دے میں رب تھی کہ تو کو حکم پہ دے نا تو ساں جھینا کنڑی وائے دڑکا نڑی وائے سجنو اللہ رسول دی محبت اے ولی کامل دا عرس مبارک دی تقریب آخری تقریب زندگی دا پتہ نہیں ول متھے لگسوں یا نہ لگسوں سجنو جتنے میرے بھرا ٹورا وے میں تواڈے کولوں صرف ایک دو مہمان دی چاہ دے پیسے منگدا دو مہمان دی چاہ زیادہ نہیں پر میاں دو مہمان جو آگن کلو کو پتی لا چاہے نال رسی چاتی آئے تھوڑی برفی دے چاہے تھوڑی سونل وائی دے چاہے وہ پیسے کتنے آکے دو ساؤ پیسے کتنے آکے دو ساؤ یار اے کیڑی شاید دو ساؤ روپے تو کیا تھی گیا اے جا دو ساؤ گدی وے میں نا اگوان کی آگ سی کیا آج گی ہم کھڑکائی آنا گی ہاں چائی پیتی ہم حلوائی کھا دیم برفی کھا دیم دو سو روپی اللہ وائن پر لیکو آکے دیم یہاں کھا دی وے دے آدھائی میں پہ آدھائی ہائی دے دو سو کیا تھی گیا اے دو سو اتھائی کیا تھی وچ گدر ویسی اللہ فرمین دے تو میری بینک جمع کروا میں خدا ایک دے بدلے ایک نہ دے ساں سات سو دے ساں دے ودھا کے دے ساں سات سو دے ساں تے ودھا ودھا کے دے ساں اللہ دا قرآن سناواں چا اولے اولے آکھو چا سبحان اللہ چلو جڑے منہ گھٹی بیٹھے ہونا ذرا ہلاو چا ہلاو چا ہلاو چا میرے سامنے قرآن پہ سبحان اللہ آکھنا نکاح ٹوٹدا نہیں نکاح جڑ دے آکھو نا سبحان اللہ فرمایا مثل الذين ينفقون اموالهم في سبيل الله كمثل حبة انبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء دی محبت آئیے میں اللہ دے نام دی خیرات منگدا پیاں کوئی دعا کول پہلے نہ ونجے اٹھی یار ایویں ڈوڈو سو روپیہ اس ادارے واسطے مسجد واسطے تو اللہ دے نام دے قربان کر اللہ تے کو دین عطا فرمیسی دنیا عطا فرمیسی جیکر اللہ دی ذات دے یقین ہے اللہ دے کلام دے یقین ہے میں ہیک دے سا رب ہیک دے بدلے 700 دے سی ول اٹھی انتظار نہ کر سجے نہ دے کھبے نہ دے اٹھ کھڑا تھی کہ دے ماشاءاللہ کہنا ایسے محمد واہ بھائی واہ پہلا واز کرنے لائی محمد رمضان دیون والا 300 بھی محمد رمضان فبی یا لائی ربکما تکذبان 200 روپے ایک نو اللہ جزاک اللہ اللہ نیک بنا دی ماشاءاللہ کتنے سے پورا اوئے زندہ بنا دے دسا محمد نذیر بشیرا و نذیر 1000 روپے اللہ دی رضا دی